آیا پاک پیغمبر ہے، صدیق دا پہلا نمبر ہے۔ فرمایا پاک پیغمبر ہے، صدیق دا پہلا نمبر ہے۔ اس گل تو منکر سڑدا اے، اس گل تو مومن ٹھردا اے۔ فرمایا پاک پیغمبر ہے، صدیق دا پہلا نمبر ہے۔ فرمایا پاک پیغمبر ہے، صدیق دا پہلا نمبر ہے۔ اس گل تو مومن ٹھردا اے، اس گل تو مومن ٹھردا اے۔ پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے، پھر لڑ محبوب دا پڑھیا ہے۔ پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے، پھر لڑ محبوب دا پڑھیا ہے۔ تابعدار حضور انور دا اے، اس گل تو مومن ٹھردا اے۔ اور ماہتاب رسالت نو ہر کوئی پریشان کرے، اور ماہتاب رسالت نو ہر کوئی پریشان کرے، لیکن ایک دیوانہ سب کچھ قربان کرے۔ او دشان تغوں ہی نہیں ہم سر انو آخد ہن صدیق اکبر۔ او دشان تغوں ہی نہیں ہم سر انو آخد ہن صدیق اکبر۔ جتھوں ٹردا کفر بھی ڈردا اے، اس گل تو مومن ٹھردا اے۔ فرمایا پاک پیغمبر ہے، صدیق دا پہلا نمبر ہے۔ فرمایا پاک پیغمبر ہے، صدیق دا پہلا نمبر ہے۔ اس گل تو مومن ٹھردا اے، اس گل تو منکر سڑدا اے۔ اور ہر شام سحر وسدے انوار دے کیا کہنے، ہر شام سحر وسدے انوار دے کیا کہنے۔ شاہد آقا دے دربار دے کیا کہنے۔ صدیق اکبر بھی جلوہ دوجا نال نبی دے پیر عمر۔ صدیق عمر بھی جلوہ گر دوجا نال نبی دے پیر عمر۔ جتنا تو منکر ڈردا اے، جس گل تو مومن ٹھردا اے۔ صدیق اکبر بھی جلوہ گر دوجا نال نبی دے پیر عمر۔ اس گل تو رافض ڈردا اے، اس گل تو مومن ٹھردا اے۔ شب ہجرت نو ملیا علی حیدر نو بستر، سلطان زمانے دا آیا صدیق دے گھر۔ شب ہجرت نو ملیا علی حیدر نو بستر، سلطان زمانے دا آیا صدیق دے گھر۔ جتنال خدا نو پیار بڑا، محبوب نوی اعتبار بڑا۔ جتنال خدا نو پیار بڑا، جتنال محبوب نو پیار بڑا۔ رکھ جان تلی تے لڑدا اے، اس گل تو مومن ٹھردا اے۔ صدیق دا پہلا نمبر ہے،
فرمایا پاک پیغمبر ہے اس گل تو منکر سڑدا اے اس گل تو مومن ٹھردا اے